میرے سجنو، بیلیو تے بزرگو، داستان ہیر رانجھا، اج اسیں ایہدا دوجا حصہ پیش کر رہے آں۔ اس داستان دی فرمائش کردے نیں 144-6R Bahawalnagar توں محمد نواز کباڑیا، حسنین ٹھیکیدار، سوہنا منڈا اظہر، سفیان جگا، نارووال کوٹ لبھان توں حبیب اعوان چکی والا، سیٹھ رحمت علی بھکھی شیخوپورہ توں تے پنڈ رسولپور جٹاں توں میر احمد جٹ۔ سجنو، اسیں داستان دے پہلے حصے وچ دسیا سی پئی رانجھا چوچک دا چاک بن گیا، بیلے مجھیاں چارن دے کم تے لگ گیا۔ ہیر باغ وچ جان دے بہانے بیلے جاندی تے رانجھے نوں ملدی تے نالے اوہدے لئی دیسی گھیو شکر دی چوری کٹ کے لے جاندی۔ ایہہ سلسلہ کئی ورھے چلدا رہیا۔ آخرکار اک دن ہیر چوری لے کے جا رہی سی تے ہیر دے چاچے قیدو نوں شک پے گیا۔ اوہنے سوچیا، ایہنے چوری کھانی ہووے تے گھر بہہ کے کھاوے، نالے ایہہ سہیلیاں توں بغیر اج کلی جا رہی اے۔ باغ جان دی بجائے ایہہ بیلے ول نوں کی کرن جا رہی اے؟ اوہ وی چوری چوری اوہدے پچھے لگ گیا۔ جدوں ہیر بیلے اپڑی، جا کے رانجھے نوں اپنے ہتھ نال چوری کھواندی ویکھی تے چھیتی نال قیدو گھر آ گیا تے آ کے اپنے بھرا چوچک نوں کہن لگا پئی ہیر تے کامے دے نال رنگ رلیاں مناندی اے، اوہنوں چوریاں کٹ کٹ کے کھواندی اے تے کجھ ہوش کر، تیری پگ نوں داغ پیا لگدا اے۔ ہیر دی ماں نے الٹا اوہدے نال لڑنا شروع کر دتا تے آکھیا، سارا دن بھنگ دے نشے وچ دھت رہنا ایں، دنیا جہان دی تینوں خبر نہیں، توں میری معصوم دھی تے الزام پیا لاؤنا ایں، ایتھوں نکل جا، مڑ کے ساڈے ویہڑے نہ پیر دھریں۔ قیدو بار بار اپنے بھرا چوچک نوں کہندا رہیا، بھائیا کوئی ہوش کر، دھی بیلے وچ کامے نال رنگ رلیاں مناؤندی اے۔ چوچک کہن لگا، میری دھی تے کامے نال پیار کرے، ایہہ نہیں ہو سکدا۔ توں بکواس کرنا ایں، ایہہ تیرے اپنے ہوش ٹکانے وچ نہیں۔ صادق بھٹی لوک داستاناں دا بادشاہ پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدے نیں۔ ہیر چوریاں لے کے جائے بیلے، نال ہتھاں دے چوری کھواوندی اے۔ ددھ چو کے کالیاں بوریاں دا، چھنا بھر کے منہ نال لاوندی اے۔ رانجھے تکیا یار دا مکھ نالے، چوری ہیر دے ہتھوں کھاوندا اے۔ ہیر ویکھدی رانجھڑے دے مکھ ولوں، رانجھا ہیر توں صدقے جاوندا اے۔ میرے عشق ہتھوں مجبور ہویا، مجبور ہویا، مجبور ہویا، کاما بن کے وقت گزارنا اے۔ اتے کامیا حکم چلان والا، اج بیلے توں مجھیاں چارنا اے۔ رانجھا آکھدا یار جے نال ہووے، ساری بیلے میں عمر گزار دیواں۔ یار جند منگے تے میں جند دیواں، دل سجنا اتوں وار دیواں۔ قیدو ویکھی جی کامے نال ہیر جدوں، ہیر جدوں، ہائے ہیر جدوں، اوہنوں کٹ کے چوریاں کھواوندی اے۔ گلاں کردی نال پیار اوہدے، نالے صدقے واری پئی جاوندی اے۔ آ کے گھر بھرا نوں کہن لگا، ہیر بیلے پئی گل کھلاوندی اے۔ چوری کٹ کے لے جائے وچ چھنے، جا کے کامے دے ہتھ پھڑاوندی اے۔ اوتھے ہیر دی ماں جی کہن لگی، کہن لگی، ہائے کہن لگی، میری دھی توں کریں بدنام کانوں؟ توں نشے دا پٹیا بھنگیا وے، لاویں ہیر تے ایویں الزام کانوں؟ تینوں ایسے توں گھر نئیں میں وڑن دیندی، بھیڑے یاراں چ زندگی گزارنا ایں۔ تیرے یار جھوٹے بدکار سارے، اوہناں وانگوں توں جھوٹ پیا مارنا ایں۔ میرے سجنو، فیر اک دن جدوں رانجھا ددھ چو کے گھر دین آیا تے کیدو وی مگر مگر آ گیا تے بوہے اوہلے لک کے کھلو گیا۔ ہیر گھر وچ کلی سی۔ اوہ رانجھے نوں ویکھ کے کہن لگی، اج گھر کوئی نئیں، ایتھے بہہ جا، میں تیرے لئی ددھ دا چھنا لے کے آؤنی آں۔ جدوں اوہ دوویں اک دوجے نال پیار محبت دیاں گلاں کر رہے سن، کیدو اندر آ وڑیا تے رانجھا اوہنوں دھکا مار کے باہر بھج گیا تے ہیر بہہ کے رون لگ پئی۔ اینے چر نوں ہیر دے ماں باپ وی آ گئے۔ ہیر نوں روندی ویکھ کے پچھن لگے، دھیے، کی ہویا اے؟ تے ہیر کہن لگی، چاچے کیدو نے میرے وال وی پٹے نیں تے نالے میرے منہ تے چنڈاں وی ماریاں نیں۔ ہیر دی ماں کہن لگی، توں میری دھی دے پچھے ای پے گیا ایں، نشئیا بھنگیا، نکل جا ایتھوں۔ کیدو کہن لگا، میں ایہنوں تے کامے نوں رنگے ہتھوں پھڑ لیا سی، پر کاما مینوں دھکا مار کے بھج گیا اے۔ ہیر دا پیو ہیر نوں پچھن لگا، تیرا چاچا کی پیا کہندا اے؟ ہیر کہن لگی، تسیں اپنیاں اکھاں نال ویکھیا اے، ایتھے کوئی کاما نئیں سی۔ چاچا ایویں ای میرے اتے الزام لاؤندا پیا اے تے نالے سارے پنڈ وچ بھنڈدا پھردا اے۔ کیدو کہن لگا، بھائیا، ایہدا ویاہ کر کے ایہنوں مگروں لاہ دے، ایہہ کسے دن تیرا منہ کالا کرے گی۔ ہیر دا پیو کہن لگا، گل توں ٹھیک کرنا ایں، اس توں پہلاں بئی جوانی ہیر نوں کسے پٹھے پاسے لا دیوے، توں جا کے کوئی چنگا جیہا رشتہ لبھ۔ ہیر کہن لگی، ماں، میں اجے ویاہ نئیں کرنا، اجے میں سہیلیاں نال چار دن کھیڈنا ملنا اے۔ چاچا تے مینوں مگروں لاہن نوں پھردا اے۔ ہیر دی ماں کیدو نوں دھکے مار کے گھروں کڈھدی اے تے کیدو جاندا جاندا کہندا اے، لے بھائیا، اج توں میں تیرے گھر نئیں وڑدا۔ چوچک بھرا نال اک گل کردا اے، اوہ کیہڑی گل کردا اے؟ لوک داستاناں دا بادشاہ صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ کیدو آکھیا چوچکا ہوش کر لے، ہوش کر لے، ہائے ہوش کر لے، کر شادی تے گھر چوں ٹور ایہنوں۔ جو ایہہ کردی وچ بیلیاں دے، ایہناں کماں ولوں توں موڑ ایہنوں۔ ایہہ تاں لائے گی پگ نوں داغ تیری، رویں جگ تے منہ نہ وکھان جوگا۔ جے کر کے آئی اے منہ کالا، فیر کتے نہ رویں گا ویاہن جوگا۔ ایہدے لچھن نئیں چنگے نال کامے دے، ایہہ تے کھیہہ پئی سر وچ پاوندی اے۔ تیرے محلاں دے برج نوں مار ٹھوکر، پئی کنگرے جھلیا ڈھاوندی اے۔ تیری پگ تیرے گل آن پینی، جدوں جگ نوں خبراں ہونیاں نیں۔ فیر ڈب مریں لب لب پانی، جدوں کوئی بےغیرتی جونیاں نیں۔ چوچک آکھیا کیدو کوئی کر حیلہ، کر حیلہ، ہائے کر حیلہ، لبھ رشتہ اپنے جوڑ دا توں۔ توں بھائی میرا نالے چاچا ایہدا، ایہدا رشتہ کاہنوں توں توڑنا اے؟ ساڈی غیرت اک، ساڈا خون اکو، بھائی بھائیاں دے درد ونڈاوندے نیں۔ باجھ بھائیاں نئیں دردی جگ اتے، ایہہ ساردے نالے ڈھاوندے نیں۔ بھائیاں نال جگ جہان وسدا، انج کنڈ دے کے نہ جا مینوں۔ کتے روگ نہ لگ جائے زندگی دا، ایڈا دکھاں دے وچ نہ پا مینوں۔ اک ماں جمے، اک ماں پالے، اج دوئی پا کے نہ جا یارا۔ بن بھائی تے چل توں نال میرے، ایڈا سر میرے تے نہ پا بھارا۔ بن بھائی تے چل توں نال میرے، ایڈا سر میرے تے نہ پا بھارا۔ میرے سجنو، کیدو جا کے کھیڑیاں ول ہیر دا رشتہ کر آؤندا اے۔ جین مرن دیاں قسماں کھان والے ہیر تے رانجھا فیر کیویں وچھڑدے نیں، ایہہ اسیں داستان دے تیسرے حصے وچ تہانوں دساں گے۔ شاعر نذیر سلطانی، صادق بھٹی تے لالہ جی نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔